بیبیا دیے آگ لگ گئی دروازے تے ہائے اٹھ نبیاں دا سلطان تینو دسنا یا تیرے امت کتا میرا وسطا گھارا میرا نے ماتم دا پرسا سہرا بابے دی قبر تے چڑھ پئیے اچا بہ کر کے آ دیے آگ ویکھ کے زینب ڈر گئی گل سوم کھڑے حیران بی بی آ دیے تیرے امت حسین رو رو کے پیا دیئے میرے کوئی نہیں ماں رو مانا لو جدو دربار چو زہرا